مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. کوئی پیر نہ رہا، کوئی مرید نہ رہا، کوئی قائد نہ رہا، کوئی مقتدی نہ رہا، کوئی عالم نہ رہا، کوئی شاگرد نہ رہا، کوئی مفتی نہ رہا، کوئی خسرا نہ رہا. ہن رہ گئی پیچھے لقب دی واری. اور میں سمجھ پوچھنا جدو عقل وچ برابر کر بیٹھا ہے لانتیا، ہن لقب وچ برابر کیوں نہیں کرنا ہے؟ جدو مفتی تے خسرے دا ووٹ برابر ہے، خسرے نو مفتی کہہ دے، مفتی نو خسرا کہہ دے. فون لب دے پھر تے نبی کافر برابر ہو جانے سن. نبی دی عقل عام بندے دی عقل دے برابر ہو جانی سی. کنجرا تے جڑا عقیدہ رکھے وہ کافر ہے، بدترین کافر ہے.